تکبیر پڑھی حضور نے تکبیر تحریمہ اللہ اکبر کی صدیق اکبر پیچھے کھڑے. آپ دے ذہن مبارک کے اندر خیال آ گیا کہ شاید میں وضو کیتا ہے یا نہیں کیتا. شک پہ گیا میرا وضو ہے یا نہیں. جدو شک پیا نا تو ہو سکتا ہے اج دا کوئی ساڈے رنگا نکما جی امام ہوندا تے پیچھے مقتدی کہہ سکتا مولوی نو کیڑی خبر ہے ایویں پڑھ لینے بعد جو لٹا لواں گے ورنہ بدنام ہو جاواں گے. لوگ کی کہن گے ہیں پہلی صف وچ نکل کے وضو کرن چلے کوئی مسئلہ ہو گیا ہوے گا. لوگ بدنامی تو ڈردے نے لیکن حق دا ساتھ نہیں دیندے. یہ صدیق اکبر جاندے سن جے میں بے نماز پڑھی تے جڑا اگے کھڑا ہے ساریاں خبراں جاندا ہے. جڑا اگے کھڑا ہے انہوں پتہ ہے کہ پیچھے میرے کسی غلام دا وضو ہے یا نہیں. صدیق اکبر فوراً پیچھے چلے گئے. سوچتے نے جلدی جانا وضو کرنا چلو آخری رکعت نال بھی مل گیا تے انشاءاللہ جماعت دا ثواب تے حاصل ہو جائے گا. صدیق اکبر باہر نکلے نا مسجد نبی شریف دے دروازے تو وضو کرن واسطے ایک قدم باہر کڈیا اگے 3 بندے کھڑے ہوئے نظر آئے ہیں. علامہ صفوری رحمت اللہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ نزہۃ المجالس اندر فرمایا 3 بندے باہر کھڑے نے. ایک دے ہاتھ چاندی دا لوٹا ہے پانی نال بھرے, دوسرے دے ہاتھ سبز تھال زمرد دا بنیا اور تیسرے دے ہاتھ ریشمی رومال ہے. بولو سبحان اللہ. صدیق اکبر وضو کرن واسطے جان جدوں تکیا انہوں نے پوچھا صدیق اکبر کدھر چلے. فرمایا وضو کرن. کہنے لگے جی اسی حاضر وضو کرا دیں. صدیق اکبر نے تکیا جی اتھوں دے بندے ہوندے تے پھر جماعت نہ رل چکے ہوندے باہر کیوں کھڑے نے انتظار ہے. چلو آپ نے سوچا کتھوں دے ہن میں تے وضو کرنا ہے تاکہ جلدی نہ حضور دے پیچھے نماز ادا کر سکاں. جدوں آپ وضو کرن لگے تے جن دے ہاتھ وچ پانی سی لوٹے دے اندر چاندی دا لوٹا ہے انہیں پانی پایا دوسرے نے تھال تھلے کیتا پانی دے قطرے تھلے نہ گر جان. جدو آپ وضو مکمل کر کے واپس پہ لوٹ دینے تھے تیجا رومال والا کہنے لگا حضور مینوں محروم کر کے جا رہے ہو. اے منہ تے پوچھ لو اپنے جسم تے صاف کر لو اے جسم پانی دے قطرے خشک کر لو پھر چلے جانا. صدیق اکبر نے او دا رومال پکڑیا اپنا وضو دے اعضاء نو خشک کر کے واپس مڑ گئے. اجے گئے تے سرکار رکوع دے اندر نے پہلی رکعت رکوع نال مل گئے. جدوں سلام پھریا نا میرے مصطفیٰ نے تکیا صدیق اکبر ول مسکرا کے فرمایا میرے آقا نے صدیق اکبر نماز والی ساری گل تو دسنا ہے یا میں مصطفیٰ دسنا. اچھی بولو ذرا سبحان اللہ. تو بیان کرے گا یا میں مصطفیٰ. تے صدیق اکبر نے عرض کیتی سونیا تسی آپ ہی بیان کر دیو تسی آپ ہی بیان کر دیو. میرے کریم نبی علیہ الصلوۃ والتسلیم نے مسکرا کے فرمایا نہیں صدیق سارے صحابہ دے سامنے تو بیان کر کہ تو کس طرح وضو کرنے واسطے چلیا سی. صدیق اکبر نے ساری گل بیان کیتی. لوگ سن دے رہے نے بڑے تعجب دے نال. جدو صدیق اکبر نے گل مکمل کی تھی میرے کریم نبی نے مسکرا کے فرمایا اے صدیق اکبر جان رہے تینوں وضو کراؤن والے کون سن. وضو کراؤن والے کون سن. صدیق نے ہاتھ بن کے عرض کی تھی حضور نبی تسی ہو میں کیویں جان سکنا انہاں گلاں نو تے نبی جان دے. نبی غیب دی خبراں تو پردے ہٹان والے نے تسی جان دے ہو. میرے لجپال نبی علیہ السلام نے مسکرا کے فرمایا سن جیڑا پانی لے کے کھڑا سی جبرائیل سی. اچھی بولو ذرا سبحان اللہ. حضرت صدیق اکبر دنات سبحان اللہ بولو گے مدینے والی سرکار راضی ہو جان گے. ہاں صدیق اکبر دی خوشی میرے مصطفیٰ دی خوشی میں حدیث ثابت کر سکنا. حضرت سیدنا اور ناراضگی آپ دی حضور دی ناراضگی. سیدنا عمر بن خطاب حدیث پاک ہے سنو. حضرت عمر بن خطاب سیدنا صدیق اکبر حضور دی بارگاہ عرض کردے نے سونیا بھائی عمر تے میری کوئی تھوڑی بہت ناچاکی ہو گئی تھوڑی بہت لڑائی ہو گئی تھوڑا جو اچھی بول بیٹھیاں تے سرکار صدیق اکبر کہنے لگے زیادتی میری سی حضور زیادتی میری سی عمر تے میں پھر اپنا اس چیز نو محسوس کر کے عمر دے گھر بھی پہنچا تے معافی منگی. عمر راضی نہیں ہویا تے آقا ہن تہاڈی بارگاہ حاضر ہویا. جدوں سرکار نو عرض کیتی اتنی دیر نو حضرت عمر بھی آ گئے تے سرکار تے چہرہ انور اتنا ناراض ہو گیا حضور دے چہرہ مبارک اتنا سرخ ہو گیا ناراضگی نال تے صدیق اکبر نے محسوس کر لیا کہ حضور سے عمر فاروق تے بڑے ناراض ہو رہے ہیں میری وجہ. آپ گھٹنیاں دے بل بہ گئے دوزانو ہو کے ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا ناراضگی اے زیادتی میری سی عمر دی زیادتی نہیں سی. بس وہ راضی نہیں ہوا زیادتی میں کیتی ہے لیکن پھر بھی میرے مصطفیٰ نے ناراض ہو کے فرمایا عمر تانوں پتہ نہیں ہے تسی صدیق اکبر نو کیوں تکلیف دیندے ہو کیوں پریشان کر دے ہو. انہوں تکلیف دینا میں مصطفیٰ نو تکلیف دینا ہے. میرے یار نو چھوڑ رہے ہو جس وقت تسی کذبتا دے نعرے لگاندے سی ای صدیق اکبر صداقتاں دی صداواں بلند کردا سی. اندازہ فرو صدیق اکبر دا خوش ہونا میرے مصطفیٰ دا خوش ہونا ہے. میرے کریم نبی نے فرمایا صدیق اکبر جان رہے باہر وضو کراون والا کون سی نہیں سونا. فرمایا او جبرائیل امین سی. تین وضو تے فرمایا جڑا تھال لے کے کھڑا سی او میرے نبی نے فرمایا او میکائیل سی. تے فرمایا میرے آقا علیہ السلام فرمایا تیسرا رومال والا جڑا جنت وچ رومال لے کے آیا سی او کون سی. نہیں سونا تسی جان دیو. میرے آقا نے فرمایا او رضوان جنت سی تیرا چہرہ صاف کراون آیا سی. اچھی بولو سبحان اللہ. نہیں جاندا
زمانہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پچھو رسول پاک تو قیمت صدیق دی پڑھیے پچھو رسول پاک تو قیمت آئیے میری سرکار دے غلام جدوں ہجرت فرمائی صحابہ کرام نے بڑے بڑے جلیل القدر صحابہ کرام نے ہجرت کی تھی فاروق اعظم نے ہجرت فرمائی حضرت سیدنا صدیق اکبر بھی ہجرت کر کے مدینے چلے گئے عثمان ذی النورین مولا علی حیدر قرار حضرت بلال عبداللہ بن مسعود عمار بن یاسر دوستان علی خباب بن ارت میں کیڑے کیڑے صحابی دا نام گنا بڑے بڑے با کمال صحابی جنہ دی عظمت نو اللہ نے قرآن دے اندر بیان کر دیا فرمایا والسابقون السابقون اولئک المقربون اچھی ذرا بولو سبحان اللہ جتنے بھی پاک کمال صحابہ کرام نے مکہ پاک چوں مدینہ پاک والے ہجرت فرمائی مگر میں گل جڑی دسنا چاہنا سنو ہر ایک صحابی جدوں چلے آئے اس وقت منظر اے سی یارو کسے صحابی دی ماں صحابی ہے پر باپ کافر ہے کسے صحابی دا باپ مسلمان صحابی ہے تے ماں کافرہ کوئی صحابی بھی ایسا نہیں جدے ماں تے باپ دوویں صحابی ہوڑ پر کلی ذات صدیق اکبر دی ہے جدا باپ بھی صحابی ہے جندی ماں بھی صحابی آئے تے دوستان عزیز تاریخ اٹھا کے ویکھو سیرت پڑھ کے ویکھو حدیث دیاں کتاباں کھول کے ویکھو پوری کائنات دے اندر 1 لاکھ تے کم و بیش 26,000 صحابہ کرام نو اللہ نے صحابیت دا شرف عطا فرمایا جنہ سرکار نو تکیا خاتمہ ایمان تے ہویا صحابی دی تعریف آئیے صحابہ کرام دے حالات پڑھ کے ویکھو کسے دی 1 نسل صحابی بنی کسے دیاں 2 نسلاں صحابی بنیاں مر کے کسے دیاں 3 نسلاں صحابی بنیاں دوستان عزیز پر صدیق اکبر دی او ذات جدیاں 4 نسلہ صحابی نے جدا باپ بھی صحابی ہے مصطفیٰ بولو سبحان اللہ جڑا آپ بھی صحابی ہے مصطفیٰ جدی ماں بھی صحابی آ جدی بیوی بھی صحابی آ جدیاں بیٹیاں بھی صحابی آ جدے بیٹے بھی صحابہ نے جدے پوتے بھی میرے مصطفیٰ دے صحابہ بڑے نے پچھو رسول پاک تو قیمت صدیق دی بولیے سبحان اللہ صدیق اکبر دیاں 4 نسلاں صحابہ نے اور یہ شرف کسی صحابی نو حاصل نہیں ہے جو صدیق اکبر نو حاصل ہوئے پوتے تک صحابی فتح مکہ دے موقع تھی 70 سال دا آپ دا بابا ابھی کہافہ ہو گیا ابھی کہافہ 70 سال دا ہو گیا تجھے ایمان نہیں ملیا اللہ خالق کائنات نے کرم فرمایا حضرت ابھی کہافہ نو میرے رب نے ایمان دی دولت عطا فرمائی صدیق اکبر دا باب علماء نے لکھا ہے شاید دی وجہ ہوئے کہ اللہ پاک نہیں چاہتا کہ بعد صدیق اکبر دا قیامت تک ذکر ہوتے لوگ کہن او صدیق جنہ باپ کافر سی اے لفظ اللہ پاک میں پسند نہیں آیا اس واسطے 70 سال سے بڑھے بابے نوی صدیق اکبر دی خاطر اللہ نے ایمان دی دولت عطا فرمائی میدان بدر دے اندر آخری بات کر میدان بدر دے اندر میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دے مقابلے ابو جہل دا لشکر لڑ رہی ہے ایک کافر نکل ہے مسلمان نکل ہے مقابلہ 2 بدو ہو رہی ہے اچانک عبد الرحمن حضرت صدیق اکبر دا پتر باہر نکلیا ابو جہل دے لشکر ابو جہل دے میدان بدر جدوں خود پہنے تلوار ڈھال لے کے جدوں میدان چ آیا تے صدیق اکبر حضور دے قدماں چ بیٹھے ہوئے عرض کیتی سونیا اے عبد الرحمن میرا بیٹا باہر نکلا اندا مقابلہ میں صدیق اکبر کراں ادنا جنگ میں کر میرے مصطفیٰ تے رحمت للعالمین نے نا حضور نے فرمایا صدیق اکبر تیرا بیٹا ہے ویکھ تے صحیح صدیق اکبر نے ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والا پتر ول ویکھاں یا اپنے آقا ول ویکھاں اچھی بولو یا سبحان اللہ بیٹے ول ویکھاں یا مصطفیٰ ول ویکھاں سونے مخالفت تیری چ نکلے میں کیویں چھڑ دیاں اپنے بیٹے ہیں حضور نے اجازت دی صدیق اکبر میدان چ آ گئے پتر بھی باپ نے حملہ کیتا تلوار ماری پتر نے ڈھال کر کے اپنے باپ دا حملہ روکیا وار روکیا تے بیٹے نے وار کیتا تے صدیق اکبر نے ڈھال کیتی مقابلہ ہو رہی ہے دنیا ویکھ رہی چشم فلک نے ایسا نظارہ کدی نہیں ویکھیا ہوئے گا ایمان نال اے شان اللہ نے حضور دے غلاماں نوں عطا فرمائی پتر تے باپ تلوار چلا رہی ہے بیٹا مخالف ہے وار ناکام ہوندے رہے صدیق اکبر جذبے چ آ گئے انتہائی شدت ہن پتر نے ویکھیا کہ ہن میرا باپ میں چھوڑے گا نہیں کسی صورت بھی جدوں آخری وار کیتا پتر نے ڈھال تے وار روکیا میدان چھڑ کے نس گیا جدوں نس گیا بعد چ اللہ نے ایمان دی دولت عطا فرمائی تے باپ بیٹا گھر چ بیٹھے ہوئے نے جدوں گھر چ بیٹھیا
ایک واری سیدنا عبد الرحمان آپ عرض کرنے کے ابا جی میدان بدر دی جنگ یاد ہے؟ فرمایا بڑی یاد ہے۔ تے پتر کہنے لگا اسی وار روک دے رہے، ایک واری تسی میری ذات چاہ گئے سی، میں چاہتا تیرا سر قلم کر دینا کہ میرا باپ، پھر میں تکیا تے میرا باپ سی نا، میں رکیا۔ صدیق اکبر جذبے چاہ گئے اور جلال چاہ کے فرمایا تو تے میرا باپ سمجھ کے چھوڑیا سی، اگر تو میری صحیح حملے دی ذات چاہتا میں تیرا سر قلم کر دینا، کدے تینوں معاف نہ کردا۔ پتر دے اتھرو ڈول گئے، آخر میں تہاڈا پتر سی تے تسی مینوں کیوں نہ چھوڑ دے؟ فرمایا پتر ضرور سی پر میرے مصطفیٰ دے مخالف سی، میرے مصطفیٰ دے مخالف سی۔ محمد ہے متاع عالم ایجاد سے پیارا، حفیظ جلندری قومی ترانے دے خالق لکھنے نے، محمد ہے متاع عالم ایجاد سے پیارا، پدر مادر برادر مال جان اولاد سے پیارا ہے۔ یہ وجہ ہے میں سمجھنا اپنے ایمان اور یقین دینا کہ آپ دا بیٹا جڑا بچہ سی نا اتھے میدان بدر آپ دے وار تو وجہ ہی سی انہوں اللہ نے ایمان دی دولت دینی سی تاکہ قیامت تک کوئی بندہ اے نہ کہ او صدیق جنہ پتر کافر سی جن دی اپنی کوشش نال عثمان ذی النورین مسلمان ہویا، جنہ دی اپنی کوشش نال بے شمار صحابہ نو اللہ نے ایمان دی دولت عطا فرمائی۔ رب نہیں چاہتا کہ صدیق اکبر دی ذات تے ایسا حرف آ جائے کہ قیامت تک لوگ کہندے رہن او صدیق اکبر جنہ پتر کافر سی، اللہ نے آپ دے تصدق دے نال آپ دی ساری نسل نو ایمان دی دولت عطا فرمائی۔ اندازہ کرو کسی گارج کے ولی ہو جائے نا لوگ نسلہ تک دا احترام کرتے ہیں کہ نہیں کرتے؟ آجی بزرگان دی اولادہ اللہ خیر کرے، خواہوں دے عمال جیسے نصیب میں بابیاں دی اولاد ہیں۔ علامہ اقبال فرما زاغوں کے تصرف میں عقابوں کا نشیمن، آپ فرماندے نے ہینڈ تے اور جتھے عقاب بیٹھنے سے اتھے کا بیٹھے ہوئے نے ہے تے پیرانی ہے تباہی، اللہ خیر کرے، اللہ سانو ہدایت نصیب فرمائے سب نو۔ لیکن اندازہ کرو جس نسل چ ولی ہوئے 70 نسلوں کی 100 نسلوں تک لوگ احترام کرتے ہیں تے جن دی ساری نسل نو بھی میرے رب نے صحابی بنائے تو کیڈا با کمال ہوئے گا۔ پھر ان دی شان چ اللہ نے قرآن دی آیتاں نازل فرمائیاں نے۔ اجی آپ دا بیان ختم نہیں ہویا، انشاءاللہ آپ دے باقی حیات مبارکہ دے جڑے گوشت نے اگلے جمعے بے نقاب کریں گے، اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ آمین۔